اگر کسے بندے نے پنجاب دا مکھ مہاندرا، پنجاب دی نہار ویکھنی ہووے تے اوہ میرے جھنگ نوں ویکھ لوے۔ جھنگ آلیو، بے شک گفتگو کرن دا اک موقع نہیں، لیکن اگر دو چار کناں تیکر وی آواز اچھے طریقے نال پہنچ گئی تے ایس ویلے جس طرح کہ جدوں دین اسلام آیا تے مکہ دے لوکاں دے وچ جیہڑا نا اوہ اس چیز دی اویئرنیس دی بہت زیادہ لوڑ سی، کیونکہ اوہ مرکز سی اسلام دا، اوتھوں پھٹ رہیا سی نور اسلام دا۔ سو سمجھو کہ اگر پنجابیت جیہڑی اے اوہ دوبارہ توں حیاتی پا رہی اے، دوبارہ توں نمو کر رہی اے، اپنا احیاء چاہندی اے، تے اس دا مرکز جھنگ اے۔ تہاڈے تے بہت بڑی پنڈ، بہت بڑا بھار، بہت بڑی ذمہ داری اے، اور تسی اس ذمہ داری نوں بڑے دھیان نال، سچج نال، دانشمندی اور دانشوری دے نال اگے ودھانا اے۔ پورا پنجاب تہاڈے اگے، تہاڈے سجے کھبے، تہاڈی کنڈ دے پچھے کھڑا اے۔ لیکن کوئی خوشامد نہیں کر رہیا، کوئی داد لین واسطے گلاں نہیں کر رہیا۔ اک حقیقت دا خود وی مانی آں، اس نوں آپ دے سامنے تسلیم وی کر رہیا اور آپ نوں وی اس گل دی پریرنا دے رہیا واں کہ ایہہ پنجاب، پنجابی اور پنجابیت دا پلکھ جیہڑا اے، اوہ جھنگ دے نال وابستہ اے۔ سو تسی اپنی اس ذمہ داری نوں ویلے سر جیہڑا نا اوہ جان لوو۔ تے ایہہ جیہڑے لوک اج اٹھ کے گئے نیں، ایہہ اگوں ساڈے اس طرح نہ اٹھ کے جان، اگر ساڈا شعور حقیقی معنی وچ بیدار ہووے۔ میں فیس بک دے اتے وی ایہہ لکھیا سی کہ میں جھنگ وچ مشاعرہ پڑھن نہیں جا رہیا۔ ایہہ اک ساڈا مرکز اے تے اسی اپنے اس مرکز ول رجوع کردیاں ہویاں اپنی سیدھ سدھی کرن واسطے ایتھے اج حاضر ہوئے آں، جتھے ساڈے پنجابی دے مہا گرو جناب چوہدری الیاس گھمن، جنہاں نے سائنس دیاں کتاباں، کیمسٹری، فزکس، بائیولوجی نوں پنجابی چ لکھیا، اوہ ساڈے چ موجود نیں۔ پنجاب دی بڑی اچی، دبنگ، جاندار اور مدلل آواز افتخار وڑائچ کالروی گجرات توں ساڈے وچ موجود اے۔ آپ دا تعلق گجرات دے اس پنڈ دے نال اے کہ جس پنڈ نے پورے برصغیر دے وچ جدوں انگریز حکومت آئی تے پورے پنجاب، پورے برصغیر دے وچ سب توں آخری پنڈ اوہ سی۔ سب توں آخری پنڈ اوہ سی جنہے آخر دم تک انگریز سرکار دے خلاف مزاحمت کیتی اور آخری جنگ جیہڑی اے اوہ ایہناں دے پنڈ کالرے لڑی گئی۔ سو ایہہ اس دھرتی دا دلہ بھٹی تے رائے احمد خان کھرل اے۔ ایہہ اپنے اکھراں چ، اپنے لفظاں چ، اپنیاں لکھتاں چ پنجاب دی وکالت کردا اے۔ اس دا بھلا ہووے۔ سو دوستو، تہاڈا شکریہ، تسی اینا کو برداشت کیتا۔ ایہہ جاگرتی، ایہہ جانکاری تہاڈے کناں تیکر اپڑانا ساڈا فرض اے، اور آس کرنے آں کہ تسی اپنی ماں بولی، اپنی ماں دھرتی دا مان رکھو گے۔ اجازت اے سرکار؟ اجازت اے؟ جگ تے شاعر اس طرح جیوے بابا جی۔ واہ۔ جگ تے شاعر اس طرح جیوے بابا جی، کالی رات جس طرح دیوے بابا جی۔ جگ تے شاعر اس طرح جیوے بابا جی، کالی رات جس طرح دیوے بابا جی۔ بھئی سارے رنگ ای ادھڑے پھل دے جثے توں، سارے رنگ ای ادھڑے پھل دے جثے توں، رنگاں نوں ہن کیہڑا سیوے بابا جی۔ سارے رنگ ای ادھڑے پھل دے جثے توں، رنگاں نوں ہن کیہڑا سیوے بابا جی۔ اور شعر دیکھو کہ تاں پونی دی ہک چوں دھاگا پھٹدا اے، تاں پونی دی ہک چوں دھاگا پھٹدا اے، جے کر تکلے نال ولیوے بابا جی۔ تاں پونی دی ہک چوں دھاگا پھٹدا اے، جے کر تکلے نال ولی وے بابا جی، اور کناں اگے زر دے چپے چڑھ گئے نیں۔ کناں اگے زر دے چپے چڑھ گئے نیں، ماتڑ دی کنج واز سنیوے بابا جی۔ کناں اگے زر دے چپے چڑھ گئے نیں، ماتڑ دی کنج واز سنیوے بابا جی۔ اور شعر ویکھو کہ کنج دے حال چ موقع ملیا بولن دا، کنج دے حال چ موقع ملیا بولن دا، گلاں کریاں جبھ چھلیوے بابا جی۔ کنج دے حال چ موقع ملیا بولن دا۔ شاہ شکریہ۔ کنج دے حال چ موقع ملیا بولن دا، گلاں کریاں جبھ چھلیوے بابا جی۔ اور وڑائچ صاحب، دسو اوہدا قتل کیہدے سر جاوے گا؟ دسو بوٹا شاکر جی، دسو اوہدا قتل کیہدے سر جاوے گا، جیہڑا بھکھ دے نال مریوے بابا جی۔ واہ واہ۔ دسو اوہدا قتل کیہدے سر جاوے گا، جیہڑا بھکھ دے نال مریوے بابا جی۔ اکھ نے اس طرح اتھرو جمے، اکھ نے اس طرح اتھرو جمے، پھل جیویں کوئی خوشبو جمے۔ اکھ نے اس طرح اتھرو جمے، پھل جیویں کوئی خوشبو جمے۔ بئی اپنا چانن آپ ہی کرنا، رات کدے نہیں جگنو جمے۔ اپنا چانن آپ ہی کرنا، رات کدے نہیں جگنو جمے۔ اور گھنگرو چوں ہے چھن چھن جمدے، چھن چھن چوں نہیں گھنگرو جمے۔ گھنگرو چوں ہے چھن چھن جمدے، چھن چھن چوں نہیں گھنگرو جمے۔ اور سوچ پنجاب دی جگ چ ادمی، سوچ پنجاب دی جگ چ ادمی، جس نے وارث باہو جمے۔ سوچ پنجاب دی جگ چ ادمی، جس نے وارث باہو جمے۔ اور رائے احمد خان دے ورگا، رائے احمد خان دے ورگا کوئی پنجابن گبھرو جمے۔ رائے احمد خان دے ورگا کوئی پنجابن گبھرو جمے۔ بھئی کوئی کوئی جمیا سر دا سدھا، کوئی کوئی جمیا سر دا سدھا، بہتے ایتھے گھگو جمے۔ بالکل سدھیاں سدھیاں غزلاں سنا رہیا جی، دو چار شعر اک ہور غزل چوں اور فیر طالب دعا۔ اور ایتھے اک گل میرے چیتے چ آ گئی کہ ساڈی پنجاب دی سپتری نرگس نور، اوہ بھراواں دی گل کردے نیں کہ پنجاب وچ بھرا دھرو کردے نیں دھیاں نال، بچا کس طرح وی ہوندا ہے۔ اور ویر اوہناں دی شاعری دا اک بڑا مرکزی خیال ہے۔ میں ایہدے وچ اپنے ولوں تھوڑا جیہا حصہ پاندا جاواں کہ ویر بھرا نوں نہیں سن کہندے ہوندے۔ ویر بھرا نوں نہیں سن کہندے ہوندے۔ ویر اک مان ہے۔ کس طرح والا؟ جیہڑا ساڈے کول اک انگریزی دا حرف نا ہیرو، قدیم وچ ویر ہیرو نوں کہندے سی تے ہیرو ویر نوں کہندے سی۔ سورما، راکھا، محافظ، انکھی، ایہہ معنیاں وچ ہیرو اور ویر ایہہ ہم معنی نیں۔ ویر بھرا نوں نہیں سی آکھیا جاندا، لیکن جدوں بھیناں نے صحیح کیتا کہ ساڈا بھرا ساڈا راکھا اے، ساڈی لج دا، ساڈی پت دا، ساڈی چنی دا۔